الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. مختصر حمد و صلاۃ تو بعد میرے محترم بھائیوں، قیامت بالکل قریب ہے، اتنی قریب ہے کہ میری اور تہاڈی سوچ تو کتے زیادہ نبی صلی اللہ علیہ وسلم نے قیامت تو قبل واقع ہونے والی جو علامات اور جو خرافات اور جو بریاں خصلتاں دا تذکرہ فرمایا ہے، آج وہ ساریاں بریاں خصلتاں اور سارے فتنے، سارے گناہ ساڈے اج دی معاشرے دے اندر موجود نے، جنہاں دی پیشین گوئی نبی صلی اللہ علیہ وسلم نے اس غرض و غایت دے تحت فرمائی سی کہ میرے امتیوں قیامت دے قریب اے بھی گناہ ہوئے گا، اے بھی فتنہ آئے گا، اے بھی بری خصلت آئے گی، میں تہانوں پہلے تو آگاہ کر رہا تاکہ جدو تسی وہ فتنہ دیکھو تو تسی اس فتنے کو بچ سکو، تسی انہاں گناہاں دے کولوں بچ سکو. تو وہ سارے گناہ اج دے ساڈے معاشرے دے اندر باکثرت پائے جاندے ہیں، اور بجائے اس دے کہ اسی انہاں گناہاں تو بچن دی کوشش کریے، انہاں گناہاں تو
باہر نکلن دی کوشش کریے. اسی انہاں گناہاں دے وچ جان دے علماء کرام کو فتوے لیندے پھرنے ہاں. کوئی کہندا ہے میں فلاں عالم نال گل کیتی سی, میں اودے کولوں سوال کیتا سی, انہیں اگوں آکھیا کہ دین جڑا ہے وہ سارا داڑھی وچ نہیں پیا بلکہ داڑھی دین وچ ہے. تے اس واسطے کلی داڑھی نہ رکھن نال دین بندہ کہے کہ بندہ دین تو فارغ ہو گیا ہے, یہ بات ٹھیک نہیں. میں نو فلاں قاری صاحب نے یہ بھی مسئلہ دسیا سی کہ شادی بیاہ تے تھوڑا بہتا ڈھول بجا لینا چاہیے, تھوڑا بہتا دف دا انتظام کر لینا چاہیے, کیونکہ شادی دا موقع ہے, خوشی دا موقع ہے. تو خوشی دے موقع تے اینا کو ہلا گلا شریعت نے دی اجازت دیتی. کچھ کہندے نے لو جی پردے والی گل تے بڑی پرانی ہے, ہن تے نواں دور آ گیا ہے, ہن بھی پردہ, ہن تے عورت واسطے پردہ قید ہو چکیا ہے. کیویں عورت پردہ کرے؟ ایک عورت پردہ نہیں کر دی تے کیڑا وہ دار اسلام تو خارج ہو جاندی ہے. اس واسطے کوئی خاص ضرورت نہیں پردے دی. تو بجائے اس دے کہ اسی انہاں گناہاں تو بچ جائیے, اسی انہاں گناہاں چ داخل ہون دیاں دلیلاں بنا دے پھرنے ہاں, اور علماء کرام کوڑوں یہی پوچھنے آسی مولانا ویکھو کتے کوئی حدیث لکھی ہوئے, کتے شاید باقیاں نو پتہ نہ لگا ہوئے, تے تسی اس جناب اس کنارے تک پہنچ جاؤ, وہ حدیث تسی کتوں ٹبی مار کے کڈ کے لے آؤ جے دے وچ لکھیا ہوئے کہ ایک گانا بجانا بھی تھوڑا بوٹا جائز ہے, ایڈی اسلام اندر پابندی کوئی نہیں. حضرات ذی وقار اے بنی اسرائیل دے لوگاں دا کم سی, وہ جدو بھی گناہ کردے سن ادو گناہ دیاں شکلاں بدل لیا کردے سن, بدل بدل کے گناہ کرنا. اج اسی بھی گناہ کرنے ہاں لیکن انہاں دے نام بدل دینے ہاں. سود نہیں جی بیمہ پالیسی نام رکھ دیو, بے حیائی بے غیرتی انہوں تسی جناب بیوٹی پارلر دا نام دے دیو, ایمان بیوٹی پارلر بنا لو, حیا بیوٹی پارلر بنا لو. تو اسی کر دے گناہ ہی ہاں, مگر گناہاں دا نام بدل کے اسی کنوں دھوکھا دینا چاہنے ہاں؟ اللہ تعالیٰ نو معاذ اللہ رب کائنات نو تے سارا پتہ ہے, مینوں تینوں دھوکھا دینا ہے, مینوں دھوکھا دین دا کی فائدہ, کسی اور عالم نو دھوکھا دین دا کی فائدہ. نہ میں تینوں نیکی دا اجر دینا ہے, نہ میں تینوں تیرے گناہ دی سزا دینی ہے. جس رب نے تینوں اجر دینا ہے تے جس رب نے تینوں تیرے گناہ دی سزا دینی ہے, وہ لکھ پھیر پھیر کے آندا جاؤ تے ساریاں گلاں تو واقف ہے, وہ لکھ گناہ نو بدل بدل کے لے کے آ. اللہ تعالیٰ تے سارا کچھ جاندا ہے. اس تو بہتر نہیں کہ اسی سارے گناہاں تو توبہ کر کے پکے تے سچے حق والے دین والے پیغمبر دی سنت والے مومن بن جائیے. دعا کرو اللہ تعالیٰ سانو ساریاں نو اپنا اپنا محاسبہ کرن دی توفیق عطا فرمائے. قرآن پاک اندر جس آیت دا میں تذکرہ کیتا ہے, اللہ نے اس آیت اندر تقریباً اسی بات دی وضاحت فرمائی ہے. میری تہاڈی غفلت دا تذکرہ اللہ تعالیٰ نے اپنی پاک کتاب قرآن پاک اندر فرمایا ہے. توجہ کرنا, ذرا غور کرنا. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے اودے تے عمل دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل خون والا
اللہ دا قرآن بیان کر دے فرمایا اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون فرما کائنات دے لوگو حساب و کتاب دا وقت قریب آ چکی آئے رب دی عدالت اندر کھڑے ہو کر کے اپنے اپنے گناہاں دے حساب و کتاب دا وقت قریب آ چکی ہے وہم فی غفلہ اور لوگ غفلت دے اندر کوئی اپنی تجارت اندر مصروف ہے کوئی اپنے بے اشتراء دے معاملات اندر مصروف ہے کوئی اپنی دکانداری اندر مصروف ہے نہ مینوں فکر ہے کہ میں مرنا ہے نہ تہانوں فکر ہے کہ تسی مرنا ہے اللہ اکبر اللہ جناب حضرت عامر بن ربیعہ فرماتے نے جدو قرآن پاک دی ایت نازل ہوئی ہے نا نبی پاک دے صحابہ نے دکانہ تے جانا چھڑ دیتا ہے میرے پیغمبر دے صحابہ کام کاج چھڑ کے بیٹھ گئے نے ہر صحابی کے اندر کی کرنے کمائیاں کر کے قیامت آن والی ہے کی کرنے کاروبار کر کے اللہ دی عدالت اندر کھڑے خون دا وقت قریب آ چکی ہے اس قدر نہ لوگاں دے دلاں دے اندر آخرت دا ڈر تے قیامت دا ڈر موجود ہے میرے اور تساں دے پیر مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماتے نے کائنات دے لوگوں قیامت دے قریب فتنے اتنے زیادہ کھو جان گے کہ جویں آسمانہ تو بارش اتر دی پئی ہوئے اور اگر کو بندہ چاہے کہ میں بارش دے قطرات گن لواں جو بندہ بارش دے قطرات گن نہیں سکدا فرمایا قیامت دے قریب فتنے اتنے زیادہ کھو جان گے اگر کوئی گننا چاہے گا تو نہ دا شمار نہیں کر سکے گا وہ نہ دی گنتی نہیں کر سکے گا موبائل دا فتنہ الگ ہے میموری کارڈ دا فتنہ الگ ہے کیبل دا فتنہ الگ ہے انٹرنیٹ دا فتنہ الگ ہے کمپیوٹر دا فتنہ الگ ہے ڈشن ٹینے دا فتنہ الگ ہے بے غیرتی دا فتنہ الگ ہے سیٹلائٹ تے میڈیا دا فتنہ الگ ہے سیاست دا بازار الگ گھر میں راتوں رات امیر ہو جان دا چکر الگ ہے اللہ اکبر کوئی ایک فتنہ اللہ اکبر گنتی کردہ چلا جاواں گنتی نہ ہو سکے اس قدر میں تے تو فتنے آپ دے اندر مبتلا ہو چکے ہیں ہے انسان ہاں پر اسی جانوراں تو ود کے بدکاریاں دے اندر اخبارات اٹھا کر کے دیکھو نا کتے 5 سالہ بچی دی عزت نال کھیڑیا جا رہے کتے 10 سالہ بچی دی عزت دا جنازہ نکالیا جا رہے اللہ اکبر دن بدن بے حیائی تے بے غیرتی دی اندر اضافہ ہوندا چلا جا رہی ہے میرے پیغمبر نے سچ فرمایا میری گل تساں دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے فرمایا آقا فرماتے ہیں یصبح الرجل مؤمنا ویمسی کافرا فرمایا کائنات دے لوگوں قیامت دے قریب اتنے خطرناک فتنے آ جان گے کہ ایک بندہ صبح دے وقت امامدار ہوئے گا لیکن شام پہن تو پہلا بندہ
کافر ہو جائے گا، اپنا ایمان کھو بیٹھے گا۔ اللہ اکبر۔ ایک نوجوان دے متعلق مینوں خبر ملی گے، شادی تو ایک رات پہلا اودی ہون والی دلہن دی مگیتر دا فون آیا ہے، جڑی تیرے چہرے تے داڑھی نا اے مینوں پسند کوئی نہیں۔ او صبح بدبخت برات نل گیا ہے تے پیغمبر دی سنت دا قتل کر کے گیا ہے۔ حضرات محترم، اے فتنہ نہیں توڑ کیا ہے؟ ایک اور نوجوان دے متعلق خبر ملی، وہ مسجد دے اندر داخل ہویا تاکہ مسجد دے پنکھے اتار کے چوری کر کے لے جائے، نیچے پھٹیاں جوڑیاں جوڑ کے تو تے چڑھیا، وہ دا ہاتھ پنکھے تک نہ پہنچ سکیا۔ الماری دے وچوں قرآن پاک اٹھائے نے، اٹھا کر کے تے نیچے رکھے نے، اور رکھ کے تے قرآن پاک دے اتے کھڑا ہو کے پنکھے اتار کے لے کے چلا گیا ہے۔ حضرات فتنہ نہیں توڑ کیا ہے؟ یہ اپنا ایمان برباد نہیں کرنا توڑ کیا ہے؟ اخبارات دس دینے فلاں جگہ تے ایک نوجوان نے اپنے گلے دے اندر پٹکا پا کے تے پھا دے کے خودکشی کر لئیے، فلاں جگہ تے ایک لڑکی نے گوڑیاں زہر والیاں کھا کے اپنی جان دے دیتی ہے، تھلے وجہ تحریر کیتی ہوندی ہے نا مرن والے نے جان کیوں دیتی ہے؟ وہ کہندا سی میری شادی فلاں جگہ تے کر دیو، ورنہ شادی کتے اور کر دیتی، انہیں جان دے دیتی۔ لڑکی کہندی سی میرا نکاح فلاں جگہ تے کرو نا، اتھے نکاح نہ ہویا تو نے اپنی جان دے دیتی۔ اللہ اکبر۔ میں پوچھنا چاہنا ماں، میں سوال کرنا چاہنا ماں، وہ ہووے مسلمان جان دے ایک لڑکی دی خاطر خانہ کعبہ دی توہین ہوئی، تیرے کو جان نہ دیتی گئی، رب دے قرآن نو گٹراں دے اندر سٹیا گیا، تیرے کو جان نہ دیتی گئی، میرے پیغمبر دے خاکے بنائے گئے، تیرے کو جان نہ دیتی گئی، صحابہ کرام نو برملا طور تے گاڑیاں کٹیاں گئیاں، تیرے کو جان نہ دیتی گئی، میرے پیغمبر دی ازواج مطہرات تے گندی تانو تشنیع کیتی گئی، تیرے کو جان نہ دیتی گئی۔ وہ جے جان دین تیاں ہیں، نہ رب دی خاطر دے سکیا، نہ رب دے رسول دی خاطر دے سکیا، نہ رب دے قرآن دی خاطر دے سکیا۔ وہ جے جان دیتیو تے ایک لڑکی دے پیچھے دے دیتی، وہ جے گردن کٹائیو تے ایک عورت دے پیچھے کٹا دیتی، میں تینوں کیویں مننا کہ تو صحیح معنی عبد اندر مومن ہے، تو صحیح معنی عبد اندر امامدار ہے، کیونکہ امامدار ہندے جیڑا سر جھکاندا بھی رب واسطے، سر کٹاندا بھی رب واسطے ہے۔ اللہ اکبر۔ اللہ میریاں تیریاں جاننا کیویں نکل رہیاں نے؟ اللہ اکبر۔ اللہ توجہ کرنا، خبرات ذی وقار غور کرنا، ڈراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا تیرا محبت نال اپنے دل و دماغ اندر جگہ دندے جانا۔ میں غلط کہاں تے پکڑ مینو، میں غلط کہاں تے مجرم ٹھہرا مینو، میں غلط بیان کراں تے میں تیرا مجرم، تے جے تو توجہ نہ کرے تے تو عمل نہ کرے پھر تو میرا مجرم۔ اللہ اکبر۔ اللہ توجہ کرنا دراؤ، میرے پیغمبر سلام فرما دینے، آقا فرما دینے ان من اشرات الساعہ، فرمایا کائنات دے لوگو قیامت دے فتنیاں دے وچے کے بھی فتنائیں، قیامت دے قریب علم اٹھ جائے گا، علم اٹھ جائے گا۔ اللہ اکبر۔ اللہ تسی دین دی محبت لے کر کیا جے، میں تہانوں موسٹ ویلکم کہنا، میں تہانوں مرحبا بکم کہنا، لیکن میں بڑے مؤدبانہ انداز اندر اگر پوچھ لواں کہ اسی دین دے کنہ کو قریباں، تے میں اگر کہاں تواڈے وچوں قرآن دا ترجمہ کنو کنو آندا ہے، چند ایک بندے گن گے، اگر میں کہاں تواڈے چوں کو نماز دا ترجمہ کنو آندا ہے، چند ایک گن گے کہ سانو آندا ہے۔ اللہ اکبر۔
اکبر نہ قرآن ترجمے نہ لاندے نہ قرآن سادہ آمدے نہ کل ہو اللہ دی تشریح آمدی گے قرآن کدو یاد آمدے جدو نئی ویلی دلہم دے سر تو گزار نہ ہووے قرآن کدو یاد آمدے جدو 500 دا توید لکھ کے تے وچنا ہووے قرآن کدو یاد آمدے وہ جدو جناب بابے دی قبر تے سورہ مزمل پڑھنی ہووے قرآن کدو یاد آمدے جدو ہر بوے تے جا کے فقیراں دی طرح 5 سپارے مگنے ہومن قرآن کدو یاد آمدے اللہ اکبر اللہ وہ جدو کسے جان والے دی جان نہ نکلتی ہووے وہ تو قرآن یاد آمدے وہ میں پوچھنا چاہنا مینوں دس تے صحیح ذرا قرآن مردیاں واسطے آئے یا قرآن زندیاں واسطے آیا ہے وہ یارو قرآن رب نے زندیاں واسطے نازل کیتا ہے زندیاں تے پڑھنا ہے تے زندیاں نے پڑھنا ہے جڑے مر گئے نے انہاں دا کی پڑھنا ہے تے کی انہاں تے پڑھنا ہے اللہ اکبر اللہ اسی علم تو کتنے دور ہاں اسی رب دے قرآن تو کتنے دور ہاں اللہ اکبر تے ٹھیک ہے ہر گھر اندر قرآن پاک ہوئے گا پڑھنا نہ پڑھنا ایک الگ بات ہے اگر میں اے پوچھ لواں کیا ہر گھر اندر بخاری مترجم موجود ہے چند ایک بندے کہن گے اگر میں کہاں ہر گھر اندر مسلم مترجم موجود ہے چند ایک بندے کہن گے بلکہ سیاستہ پیغمبر دیاں حدیثاں دا کئیاں بندیاں نو نا ہی نہیں آندا پتہ ہی کوئی نہیں حدیث دیاں کتاباں دا نام کیا ہے حدیث کنوں کیا جاندا ہے میرے پیغمبر دے قول نو کیا جاندا ہے کون پیغمبر جنہیں میری تیری خاطر مارا کھادیاں نے کیڑا پیغمبر جنہوں میری تیری خاطر تیب دیاں باتیاں تے پتھر وجے نے کیڑا پیغمبر جنہوں میری تیری خاطر ہوتے میدان اندر جناب دندان پاک زخمی کر دیتے گئے نے کیڑا پیغمبر جس پیغمبر نے ساری زندگی چوپڑی روٹی نہیں کھادی اپنی امت دے غم اندر دعاواں کر دیاں زندگی گزار چھڈی کے اج امتی نے انہاں نو پیغمبر دیاں حدیثاں دا نہیں پتا اج انہاں نو پیغمبر دیاں کتاباں دا نہیں پتا بڑا پتا ہے انڈیا دے ہر گلوکار دا پتا ہے انڈیا دے ہر جناب فنکار دا پتا ہے کتھے پڑھدا رہیا کتھوں پڑھ کے کیڑے سٹیج تے چڑھیا کتھوں جناب کنجراں دی صف اندر داخل ہویا بیٹے دا نام رکھے تے تو کنجراں دے ناماں تے نام رکھے بیٹی دا نام رکھے اعلیٰ قسم دی فلم سٹار دے نام تے نام رکھے مینوں دس تے صحیح نا او پیغمبر دے صحابہ جڑے کٹ گئے اج تینوں انہاں دا نام بھول گیا پیغمبر دی صحابیات جنہ اپنا تن من دن قربان کیتا اج تینوں انہاں دا تذکرہ بھول گیا او میں تینوں کیویں من لگا کہ تو میرے پیغمبر دے پیاراں نال پیار کرنے تینوں پیغمبر دی بیٹیاں دا نام نہیں ہوندا او تینوں پیغمبر دیاں بیویاں دا نام نہیں ہوندا پیغمبر دیاں بیویاں میریاں تیریاں ماما لگدیاں نے او جس قوم نو اپنیاں ماما دے نام نہ ہوندے ہون مینوں دس اس قوم دا کی بنے گا جس قوم نو اپنیاں ماما دے نام نہیں ہوندے جنہاں نو رب دے قرآن نے ماما کیے جنہاں نو انہاں دا نہیں پتا اس قوم نو اپنا کتھے پتا ہوئے گا اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا علم دی کمی ہے اور فرمایا بیا قصور جہل ورنہ کائنات دے لوگو جہالتاں عام ہو جان گیاں جہالتاں ود جان گیاں اللہ اکبر اللہ دین دی گل کوئی کرے نا ایتھے کوئی نوائے وقت دی خبر پڑھ کے سنا دے اسی کہنے ہیں سچ کوئی جناب جنگ اخبار دا ٹکڑا پڑھ کے سنا
सुना देवे असी कहने इंज ही होएगा ते जे कोई पैगंबर दी हदीस सुना देवे असी कहने इंज किवें हो सकदा है हुण रफल यदैन किथे लिखिया है हुण नमाज पढ़िए ते रोजियां वधियां ने किवें हो सकदा है हाय तेनू नवाए वक्त ते इतराज करना ना आया और तेनू दुनिया दे सियासतदाना दे सियासी बयाना ते जनाब इतराज करना ना आया अगर तेरी जबान इतराज कर दिए ते पैगंबर दी हदीस ते कर दिए मैं तेरी जसारत तो हैराना मैं तेरी जुर्रत तो हैराना कि तू लोकां दियां गल्लां ते नहीं बोलता तू जदों बोलना पैगंबर दी हदीस ते इतराज करना है कमाल तेरी जसारत है कमाल तेरी जुर्रत है कि तू उस पैगंबर दी हदीस ते इतराज करना है जेड़ा पैगंबर मेरी तेरी खातर रातां नू रो रो के रब नू मनादा रहा है अल्लाहु अकबर अल्लाह तवज्जो करना खबरात तेजी वकार गौर करना डराओ कोई अजीब जी गल सुना दियो ते बड़ी तवज्जो नाल बड़े गौर लो जी फलां बुजुर्ग ने 12 साल बाद बेड़ा तार छड़िया सारी जिंदा मरिया ही कोई नहीं 12 साल बाद सारी जिंदा अगले सुबहान अल्लाह जी बड़ी गल किथे लिखी है पता नहीं किथे लिखी है और मेरे बुजुर्ग फरमाते ने वालिद साहब दुआ करो अल्लाह उन्हां दी जिंदगी दराज फरमाए उन्हां दे एक दोस्त ने गल सुनाई कि वो बाबे 4-5 रल के बैठे आपस गल्लां करदे एक बाबे ने यही गल सुनाई जी वो फलाने बुजुर्गां ने 12 साल बाद बेड़ा तारिया ते सारे जिंदा किसी नूं होया ही कुछ नहीं उत्थे एक बाबा जी बैठे सन वो कहन लगे अच्छा हुण ये मेरी भी एक सुन लै मैं चलो जी तुसीं सुनाओ उन्हें साडे पिंड एक बंदा मझां चरावे पिया ते गंदे नाले दे नाल मझां भी तुरियां जाण आ भी तुरिया जाए एक मझ ने छाल मारी तो विच चली गई वो मझ नूं कढण बाद जदों विच गया ते ओ जनाब उन्होंने सोटियां सोटियां मार दरा थले बड़ी गराब सी वो मझ भी विच लथ गई ते ओ मुंडा भी जड़ा ना वो गाब दे विच लथ गया वो बंदे वेखदे पैसे भज के आए उन्हें मझ नूं तो संगल फड़ के खिच खुच के मसा बाहर कढ़ लिया पर उन्हीं दिन मुंडा खरे किथे लगा गया थले अल्लाह अकबर अल्लाह वो जनाब सारे इकट्ठे होके आए कईयां लैके आए बाहर उन्होंने मुंडा कोई ना लभ्या अगले दिन फिर उन्हें बड़ी कोशिश की थी बड़ा जनाब उन्हें बंदे रल के मेहनत की भी किथे चला गया मुंडा मुंडा फिर ना लभ्या तीसरे दिन उन्हें करेना मंगवाइया ते करेना मंगवा के तो ना बड़ी मुश्किल ना थलों टप्पे कढ़ कढ़ के ते फिर मुंडा बाहर कढ़िया ते जदों बाहर कढ़िया तो चंगा भला 3 दिना बाद उन्होंने होया ही कुछ नहीं ना उदा कोई शै बिगड़ी चंगा भला जींदा जागदा रौला ही कोई नहीं वो बाबा कहने लगा लै ये किवें हो सकता है 3 दिना बाद चंगा भला वो कहता मैनू 12 साल मनाई जाना मेरे 3 दिन भी नहीं मनता पिया मैनू कहना 12 साल बाद चंगे भले ते मेरे 3 दिन भी नहीं मनता पिया अल्लाह अकबर अल्लाह हजरात मोहतरम गल असल च वे जेड़ी कोई अजीब गल सुन लई ओदे मगर टुर पे भाई यार तेन कुरान चंगा नहीं लगता तेन पैगंबर दा फरमान चंगा नहीं लगता जो तू अजीबो गरीब वाकयात दे पीछे फिरना मेरे भाई अल्लाह अकबर अल्लाह तवज्जो करना डराओ फरमाया बाया कुसुर जहल आगे फरमाया बाया कुसुर जिना फरमा कायनात दे लोगों कयामत दे करीब जिना आम हो जाएगा बदकारियां ते बेहयाइयां आम हो जाणगियां अल्लाह अकबर अल्लाह अगर मैं ए दे तफसीरा करना शुरू कर देवां मेरे ते तराजात दी बुछाड़ आ जाएगी मैं इतना ही कहूंगा अपने ही मन में डूब कर पा जा सुरागे जिंदगी मेरा नहीं बनता न बन अपना तो बन इमाम शाफी रहमतुल्लाह के ताला ने फरमाते ने किसे दी इज्जत वाल बुरी नजर ना वेखिया कर किसे दी इज्जत वाल वेखेगा तेरियां इज्जतां महफूज नहीं रहणगियां किसे दी बेटी वाल वेखेगा रब तैनू भी बेटी दे देगा किसे दी
بہن بل دیکھیں گا تیریاں بھی بہناں نے اللہ اکبر اللہ اگر چاہنا کہ تیریاں عزتاں محفوظ رہن پھر کسے دیاں عزتاں ول ویکھیا نہ کر کسے دیاں عزتاں ول نظراں نہ پایا کر اللہ اکبر اللہ بدلہ دینا پیندا ہے بدلہ لین والے لے لیندے نے رب دا نظام تے نظام قدرت ہے ایویں شوخیاں دے وچ وچ اپنیاں عزتاں نہ برباد کر کے بیٹھ جا ویا قصور الزنا فرمایا کائنات دے لوگ زنا ہو جائے گا اگے کی فرمایا فرمایا کائنات دے لوگ ویا قصور النساء ویا کل الرجال فرمایا قیامت دے قریب عورتاں زیادہ کھو جان گیاں مرد تھوڑے ہو جان گے ذرا نظر دڑا کر کے دیکھو کتنی عورتاں بازاراں در عورتاں شہراں در عورتاں گلیاں محلیاں دے اندر کثرت عورتاں دی نظراں دی پئی اور مرداں دی قلت نظراں دی پئی اللہ اکبر اللہ اگر تو غصہ نہ کرے تو میں کہاں گا قبرستان تے واسطے سن تاکہ قبرستان نہ دے اندر جایا جائے اپنی آخرت بندے نوں یاد آ جائے لیکن اج عرساں تے میلیاں تے بھی رش نظر آندا تے عورتاں دا نظر آندا ہے کوئی عورت کچھ کر رہی ہے کوئی کچھ کر رہی ہے میں کسے تے الزام نہیں لگا رہا ریکارڈ موجود ہے سیڑھیاں اٹھا کے دیکھ سکتی ہو حتیٰ کہ نوبت تو تک آ گئے ہن تے عورتاں قبرستان نام در تمالا پاندیاں نظر آندیاں نے ہن تے ٹول دی تھاپ تے نچدیاں نظر آندیاں نے او لوگوں قبرائیں تے سن جنہ تو آخرت دی یاد آنی سی تے جدو بندیاں قبرستاناں چ خسریاں دے ڈانس ویکھن واسطے جانے جدو بندیاں قبرستاناں دے اندر لگی ایرانی شو ویکھن واسطے جانے جدو لوکاں قبرستاناں دے اندر اے کچھ ویکھن واسطے جانے پھر آخرت دا ڈر کتھوں آئے گا پھر مرنا کیویں یاد رہے گا اللہ اکبر لا توجہ کرنا اور میرے پیغمبر فرماتے نے وَيُشْرَبُ الْخَمْرِ فرمایا کائنات دے لوگوں قیامت دے قریب شراباں عام پیتیاں جان گیاں شراباں دے تمام کثرت نال کیتا جائے گا میری گو تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے نازل ہونے والا قرآن اللہ فرماتے نے یا ایوہ الذین آمنوا لا تقربوا الصلاۃ وانتم سکارا فرمایا تواڈے چوں کوئی بندہ نماز دے قریب اس حالت اندر نہ آئے کہ او دے تے نشہ چڑھیا ہویا ہوے او دے تے شراب دی غنودگی چھائی ہوئی ہوے دوسرے مقام تے فرمایا وَيَسْأَلُونَكَ عَنِ الْخَمْرِ وَالْمَيْسِرِ قُلْ فِيهِمَا اسْمٌ كَبِيرٌ ہر میں کائنات دے لوگ تواڈے کولوں پوچھدے نے جوئے تے شراب دے متعلق میرے پیغمبر لوکاں نوں دس دیو قُلْ فِيهِمَا اسْمٌ كَبِيرٌ فرمایا جوا بھی کبیرہ گناہ ہے تے شراب بھی کبیرہ گناہ ہے شراب پینا بڑے نقصان دی بات ہے شراب پینا بڑی گندی بات ہے سب تو پہلا نقصان تے شراب دا ہے کہ شراب پینا والا بندہ رب دا نا فرمان بن جاندا ہے تے شراب دا دوسرا نقصان ہے دیکھو اللہ تعالیٰ نے کان دتے نے حیواناں نو بھی کان دتے نے انساناں نو بھی اکھاں جڑیاں نے اے حیواناں کول بھی نے انساناں کول بھی نے زبان حیواناں کول بھی ہے انساناں کول بھی ہے پاؤں جسم حیواناں کول بھی ہے انساناں کول بھی ہے حیوان تے انسان اندر فرق کرن والی اکو چیز ہے جنوں عقل کیا جاندا ہے تے شراب پین والے بندے دی عقل درست نہیں رہندی او دی عقل
تے نشہ چھا جاندے او جدو عقل مک گئی تے انسان تے حیوان اندر کادا فرق رہ گیا پھر وہ حیوان ہو گیا وہ جویں حیوان نو پتہ کوئی نہیں ماں دا احساس نہیں بیٹی دا پتہ نہیں ایویں شراب پین والے بدبخت نو نشے دے اندر باپ دا پتہ نہیں بیٹی دا پتہ نہیں تسی اپنے علاقیاں دے اندر بڑے بڑے واقعات دیکھے ہون گے میں ایک واقعہ دیکھیا ایک بدبخت نوجوان نے شراب پی لئی شراب دے نشے دے اندر تو کے بغیرت ڈگیا پیا تے لوگ آ رہے نے چک کے جناب نو گھرے پہنچانا چاہ رہے نے وہ کہندا پرا ہو جو میں گھرے نہیں جانا اینی دیر نو دا باپ آ گیا تے باپ جدو چکن واسطے اگے ودیا نا اپنے باپ نو کہندا ویکھو میرا ساڑا آ گیا جے اور ویکھو میرا ساڑا آ گیا جے سکے باپ نو بدبخت کہہ رہی ہے کیوں کہہ رہی ہے کہ انسان نہیں حیوان ہو گیا ہے ڈنگر ہو گیا ہے پتہ ہی کوئی نہیں زبان تو کی بکواس کرنا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا ڈراؤ فرمایا کل فیہما اسم کبیرن فرمایا کائنات دے لوگو شراب پینم در بڑی نقصان نے اللہ اکبر میں اپنی گناہگار اکھاں دے نال میاں بیوی نو دیکھئے خامد نے بھی شراب پیتی گئے بیوی نے بھی شراب پیتی گئے دو میں شراب دے نشے دی اندر بار چوک اندر کھڑے نے آسے پاسے 100 تو زیادہ لوگ کھڑے نے وہ اپنی بیوی نو گدیاں گدیاں گلاں کر دے وہ جناب بیویوں نو خامد نو بریاں بریاں باتاں کر رہی ہے حتیٰ کہ خلوت دے معاملات تو بدبخت لوکاں دے سامنے بیان کر دے پہنے کیوں کر دے پہنے کیونکہ انسان نہیں رہ گئے حیوان ہو گئے نے عقل ختم ہو گئی ہے نا اللہ فرما دنوں کائنات دے لوگوں بچ جاؤ شراب کرو شراب اندر بڑا نقصان ہے شراب اندر تواڈا کوئی فائدہ نہیں رب دے قرآن دا تیسرا مقام ہے اللہ فرماتے نے کائنات دے لوگو اللہ اکبر فرما انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فرما کائنات دے لوگو شراب رجس ہے شراب رجس ہے علماء کرام بیٹھے نے رجس دا مانا کی ہوندہ ہے رجس کہندے نے گندی چیز نو رجس کہندے نے پلیت چیز نو رجس کہندے نے گندی تے ناپاک بدبودار چیز نو اگر تینو انج نہیں سمجھ جائی تے میں نال حدیث ملان لگا مسلم شریف اندر ویت موجود ہے میرے آقا فرماتے نے کائنات دے لوگو جڑا بندہ ایک دفعہ شراب پیندا ہے اللہ 40 دن تک وہ دی نماز قبول نہیں کردا ہاں اگر وہ توبہ کر لبے پھر اللہ نماز قبول کر دے پھر دوبارہ توبہ توڑ کے شراب پیندے پھر 40 دن تک رب نماز قبول نہیں کردا ہاں توبہ کر لبے تے رب پھر وہ دی دعا قبول کر دے پھر توبہ توڑ کے شراب پی لبے پھر جناب اللہ دی 40 دن تک نماز قبول نہیں کردا ہاں اس تو پہلا توبہ کر لبے تے پھر اللہ قبول کر دے پھر جناب تیجی دفعہ جدو توبہ توڑ دیندے پھر شراب پیندے اللہ تعالیٰ دی پھر نماز قبول نہیں کردا پھر جناب دوبارہ توبہ کر دے اللہ پھر قبول کردا 4 موقع اللہ دیندے تے 4 موقعاں تو بعد جدو دوبارہ بندہ توبہ توڑ دیندا ہے نا فرمایا اگر اس حالت اندر پیندا پیندا مر گیا کل قیامت دا دن کھوئے گا اس بندے نو تینات الخبال پلایا جائے گا صحابہ کہندے نے محبوبو کیڑی چیز ہے آقا فرماندے نے جہنمیاں دے جسم تے پیٹ وچوں نکل والا گندا کچلو تے گند تے ریشہ ہوئے گا ہائے جڑا پیالیاں دے اندر ڈال کے اس بدبخت دے سامنے کیتا جائے گا کاموں کی مدنی میرے جال اندر آن والیا میں تیرے تو چنگی توقع رکھنا وا مینوں پتہ ہے تواڈے جو کوئی شرابی نہیں ہوئے گا انشاءاللہ اگر کوئی ہے بھی تے میں انہوں مخاطب کر کے کہاں گا یا میری گفتگو
دنیا دے کسے کونے تے کسے شرابی بدبخت تک پہنچ جائے مانو مخاطب کر کے کہاں گا شرابی آؤ مینوں ایک گل دا جواب تو دے دے اج تو شراب دا گلاس بھریا پکڑ لینا اور تو پین لگنا ہے جدو تو شراب دا گلاس پھر لوے پین لگے ادو کاڑے توان والے فقیر دی اس گل نوں یاد کر لے اج تو شراب پیندا پیے اگر شراب دی جگہ تے اس گلاس اندر پیپ گند تے ریشہ تے کچلو ڈال دیتا جائے اور پھر تینوں پین تے مجبور کیتا جائے شرابی یاد دسنا تو پیویں گا دنیا دا کوئی شرابی نہیں کہے گا کہ میں پی لواں گا تے ہی تے میں تینوں دسنا چاہنا اج اگر شراب پیندا پیے کل تینوں کچلو پینا پوے گا کل تینوں ریشہ پینا پوے گا کل تینوں گند پینا پوے گا اودے وچوں گندی مردار ورگی بدبو آندی ہوئے گی پھر تیرا دل نہیں کرے گا فرشتہ لوہے دی گرز مارے گا تے کہے گا پی اوے بدبختہ جویں دنیا تے شراب پیتا کردا سے پھر تینوں گند پینا پوے گا جے تیو گند پی سکنے پھر پی شراباں پھر کل نو جو کچھ ہوئے گا وہ تینوں آپ ہی پتہ لگ جائے گا اور اگر تیرا ضمیر گوارا نہ کرے کہ میں کچلو نہیں پی سکتا پھر مان لے کہ شراب تو توبہ کر لے آج دنیا دی شراب تو چھڑ دے کل جنت دی پاک شراب تینوں رب کائنات پلا چھڑے گا اللہ اکبر اللہ میرے محترم بھائیو کراچی تو لگو پشاور تک چلے جاؤ مینوں کوئی ایک بندہ جدہ لیا کے دکھاؤ جنہوں اے پتہ نہ ہوئے کہ شراب حرام ہے ہر بندے نو پتہ ہے کون ہے جنہوں نہیں پتہ لیکن کتنی عجیب بات ہے کراچی تو لگ کے پشاور تک کوئی ایک شہر میں ایسا دکھاؤ جتھے شراب کڈی نہ جاندی ہووے جتھے شراب پیتی نہ جاندی ہووے اپنی اپنی حیثیت دے مطابق غریب ککران دے سکان دی پی رہی ہے کوئی گندے پھل فلوٹ دی پی رہی ہے کوئی اتلے لیول دے وہ تھوڑی جی اچھی پی رہی ہے جڑا اس تو اتلے لیول دے وہ اور اچھی پی رہی ہے تے جڑا بہت ہی چنگے لیول دے انہوں پاکستان دی پسند نہیں ہو باہروں لے آ کے پی رہی ہے اور تو گردہ کی پیائے پیغمبر دا کلمہ پڑھ کے تو کیڑے چکران دے اندر پہ گئے اے سن ذرا پیغمبر دی حدیث ہے میرے یور تسان دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے آقا فرما دینے کائنات دے لوگوں قیامت دے قریب لوگ شراباں پین گے پر شراباں دا نام بدل دیتا جائے گا وہی نہیں کہے گا میں شراب پیتی گے وہی کہے گا میں وسکی پی کے آ رہا ہوں وہی کہے گا میں کٹ لا کے آ رہا ہوں وہی کہے گا میں پیک لا کے آ رہا ہوں وہی کہے گا میں جام پی کے آ رہا ہوں وہی کہے گا میں پانی پی کے آ رہا ہوں وہی سادہ ہی کہے گا آج میں پی کے آ رہا ہوں آج میں بہتی پی لئی آج میں تھوڑی پی لئی شراباں پیتیاں جان گیاں پر شراباں دے نام بدل دیتے جان گے آج جو ہندہ پیا ہے کہ نہیں ہندہ پیا میرے ویر تو نام بدل کے کسی چیز نو حلال نہیں کر سکتا حرام ہمیشہ حرام ہی رہندا ہے حلال نہیں ہو سکتا رہا وہی بندہ اے نہ کہے کہ کلی شراب حرام ہے نہیں میرے پیغمبر نے فرمایا کلو مسکر حرام ہر نشہ آور چیز حرام ہے بھنگ بھی حرام ہے نشاور ہے چرس بھی حرام ہے نشاور ہے اللہ بوٹی بھی حرام ہے کیونکہ نشاور ہے ہر وہ چیز جڑی نشاور ہوے وہ حرام ہوندے گے اللہ اکبر اللہ اج تے جڑا بہتا بھنگ پی کے تے کپڑے لا کے پھرے پیاسی کہنے ایدی رب نال تار جڑی ہوئی ہے اے ویکھو اے رب والا ہوئے رب والے جنہوں بدبخت نو پتہ ہی کوئی نہیں اللہ فلانی جگہ تے جامی ایک بزرگ بیٹھے نے تو جاندیاں سلام کہیں گا اور تینوں وڈی ساری گال کڈے گا تے جے تینوں گال کڈے ماں دی
تے سمجھ لا تو تر گیا، تے جے کٹ دے بھین دی تے پھر بھی گزارا تیرا ہو جائے گا، پھر بھی تیرا گزارا ہے۔ آ کی گل ہوئی بھئی؟ اے کو رب دے ولیاں والی گل ہے؟ اسی کیڑے چکراں چ پی گئے ہاں؟ اسی کی پہ کرنے ہاں؟ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ۔ آئیے میرے محترم بھائیو، آ جائیے، شراب تو توبہ کیجئے۔ جتھے جتھے میری گفتگو چلی جائے میں شرابی نو پیغام دیواں گا، وہ شرابیو شراب تو توبہ کر جاؤ، وہ زانیو زنا تو توبہ کر جاؤ۔ زندگی دا کیڑا پتہ ہے کیڑے ویلے مک جائے۔ اللہ اکبر، اللہ والا بڑی پیاری گل کر دے۔ اللہ اکبر، اللہ فرماندے نے کائنات دے لوگو، اللہ اکبر، جانے گمان کریں تیری کی ذات نے، ایک دن آنی تینوں جنگل وچ رات نے، قبر دے وچ کوئی پوچھے نہ بات نہیں، کنہ دے سنگ تو پریت لگائیا، وہ تیرے تھی بد سونے اس دنیا دے آئے نے، بڑیاں نے آکے تھے عیش کمائے نے، آ گئی موت ڈیرے قبراں وچ لائے نے۔ اللہ اکبر، اللہ آئیے خضرات تیزی وقار اپنی اپنی آخرت دا فکر کیجئے۔ میں اپنا محاسبہ کراؤں، تسی اپنا محاسبہ کرو، میں اپنے اعمال چیک کراؤں، تسی اپنے اعمال چیک کرو نا۔ اللہ اکبر، فتنیاں تو بچ بچ کر کے زندگی گزار، فتنیاں تے گناہاں تو بچ بچ کے زندگی گزار۔ یہ اندر کامیابی کے، یہ دنیا موج مستی دی جگہ نہیں، یہ دنیا تے عبرت دی جگہ ہے۔ کتنی پیاری گل کر دے اللہ والا، کتنی پیاری بات فرما دے، فرما دے نے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ بے نام ور بے نشان کیسے کیسے مکی ہو گئے، لا مکان کیسے کیسے، بے نام ور بے نشان کیسے کیسے مکی ہو گئے، لا مکان کیسے کیسے، زمین کھا گئی نو جباں کیسے کیسے، جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ اللہ اکبر، آ جائے رب دے قرآن وال، وہ تینوں کنے کہہ دیتا ہے کہ گانے سنن تے شراب پینل سکون ملدا نہیں، نہیں، میں نو قسم پیدا کرن والے پروردگار دے، اگر بندے دے دل نو قرار تے سکون ملدا تے رب دے قرآن نر ملدا ہے۔ پڑھ کے تے دیکھو قرآن، تلاوت کر کے تے دیکھنا رب دے قرآن، سکون لینا چاہنے آپ پھر قرآن پڑھ محبت دے نال۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا
سائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. اللہ اکبر. اللہ فرمایا اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. فرمایا قیامت قریب ہے، میں تو غفلت دے اندر ہاں. آئیے غفلت دی چادر چھوڑ کے جنت دا سفر کیجئے، مغفرت دا سفر کیجئے، اپنے اپنے گناہاں دی معافی رب کو مانگ کے جنت وال جائیے. میری دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک. الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. یا اللہ جتنے مسلمان بیمار نے سب نو شفا عطا فرما. مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں کرام در اسپتال اندر جتنے بیمار نے سب نو شفا عطا فرما. یا اللہ مقروضاں دے قرضے دور فرما. اللہ پریشاناں دیاں پریشانیاں دور فرما. میرے مولا کریم تو بڑا غفور الرحیم ساڈے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. یا اللہ ساڈے صیام بھی قبول فرما، ساڈے قیام بھی قبول فرما. مولا کریم جو کو سننے سنانے او دے عمل دی توفیق عطا فرما. اگر کو کمی کوتاہی رہ گئی ہوے اپنی رحمت نال درگزر فرما. وصلی اللہ تعالی علی خیر خلق محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.